اگر مہربانی کر کے دو دو قدم اگے آ جاؤ یا چلے جاؤ اٹھ کے۔ ایہہ پہلا موقع اے کہ مینوں سنن واسطے لوکی اٹھ کے ٹر گئے نیں، میں تے حیران آں۔ بیٹا، میں دنیا دے 12 ملکاں چ پڑھ چکیا آں، ایتھے پتہ نئیں میں کس طرح ٹائم دے دتا تے آ گیا آں۔ شاہ صاحب میرے توں پہلے عزیر عبداللہ شاہ صاحب تقریر کر رہے سی تے اوہ منظر میریاں اکھاں دے سامنے سی، جتھے ابراہیم علیہ السلام نوں اگ وچ سٹیا، میں اوہ جگہ وی دیکھ کے آیا، جتھے آپ پیدا ہوئے نیں، اوہ غار وی دیکھ کے آیا۔ اور پچھلے سال میرا آخری خطاب حضرت بلال دے روضے تے سی، بلال حبشی دے تے۔ ماشاءاللہ۔ اور بی بی زینب دے روضے تے میں جمعہ پڑھایا اے، صرف پاکستان چ میں خطیب ہاں جنہوں ایہہ اعزاز حاصل اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ حقیقت اے۔ ماشاءاللہ۔ حقیقت۔ سلامت رہو، بے شک، کیا بات۔ اور 7 سال ہو گئے نیں مینوں علی دے روضے تے تقریر کردیاں۔ بغداد غوث دے روضے تے، کربلا حسین دے روضے تے۔ تسی اٹھ کے ٹر گئے او، میں تے حیران ہاں۔ ایہہ اللہ دی قدرت اے بھئی کیہو جیہا موقع جتھے میں آیا تے دنیا ٹر گئی۔ درود پڑھو نبی ذات تے اک واری گج کے سارے۔ سارے درود پڑھو۔ یا چلے جاؤ یا اگے اگے آ جاؤ۔ حسین نوں منن والے نیڑے ہو جاؤ، منکر بیٹھے رہو جتھے بہندے ہو۔ واہ۔ جیہڑے مانی ہو حسین دے، اوہ نیڑے ہو جاؤ۔ پانی لیا۔ ماشاءاللہ۔ ویسے ہی موڈ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ ماشاءاللہ، سلامت رہنا۔ مولا کائنات علی مرتضیٰ شیر خدا دا اک فرمان اے کہ میں مضبوط، مینوں دیکھ یار جیہڑا 2 منٹ بیٹھا اے، مضبوط ارادیاں دے ٹٹن توں پہچانیا۔ میں گھروں خدا دی قسم ایہہ سوچ کے ٹریا سی کہ میں پڑھنا اے کہ مرشد آہندے کیہنوں نیں، مرشد پھڑنا ضروری اے۔ سلامت رہو قبلہ، ماشاءاللہ۔ لیکن نہیں، تہاڈے پیر پہلاں پڑھ رہے سن ابراہیم تے حسین، میرا دل کردا اے میں وی اوہی نہ پڑھاں۔ سلامت رہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سواد تے تاں ہی اے نا۔ واہ واہ۔ ہاں بالکل، تاکہ پتہ لگ جائے۔ واہ واہ۔ مینوں نہیں علم پئی مرشد کی تہاڈے پڑھ گئے نیں، لیکن واللہ باللہ میں گھروں تیار کر کے آیا سی مرشد پڑھنا، عرس اے۔ لیکن نہیں، توں درود پڑھ، میں تینوں دساں حسین تے ابراہیم وچ فرق کی اے۔ ہائے، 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 ہائے۔ پڑھو، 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 درود پڑھو اک واری کھچ کے سارے۔ ماشاءاللہ۔ الحمد لآلہ والصلاة والسلام علی اہلہا۔ ہاں جی، تسی بلایا مینوں؟ بیٹا، مینوں جنھے سدیا اوہ کہوے تے تاں اے نا، مینوں تے اوہ ذہن اس وی ماحول اوہ بنا گئے نیں۔ وگرنہ میرے ذہن چ جدوں میں اشتہار پڑھیا پئی ایہہ، کیونکہ ساڈے مولوی پڑھدے نہیں، میں دسنا سی پئی مرشد پھڑنا ضروری اے۔ واہ واہ۔ مرشد آہندے کیہنوں نیں تے عرس کتھے لکھیا اے۔ لیکن چونکہ ماحول اوہ بنا گئے، کچھ ذوالحج دا مہینہ اے، ہن تسی فیصلہ کرنا اے بھئی کی پڑھاں میں۔ قبلہ، آپ سب سے بڑے مرشد کی بات کر رہے ہیں۔ پتہ نہیں اوہ انج ہی کردا پیا، مطلب ٹر جا اٹھ کے۔ ماشاءاللہ۔ اوہ تے نوجوان سی، میں 80 سال دا بڈھا، فرق تے ہے نا، اینا تے فرق اے۔ جی، کی پڑھنا اے جناب؟ جیہڑے آہندے نیں مرشد پڑھ، اوہ ہتھ کھڑے کرو ہاں۔ اچھا، جیہڑے آہندے نیں حسین تے ابراہیم پڑھ، اوہ ہتھ کھڑے کرو۔ واہ واہ۔ ماشاءاللہ۔ الحمد لآلہ۔ ماشاءاللہ۔ والصلاۃ والسلام علی، میں تینوں نچانا اے۔ پیر دی واری تے چپ کر کے بیٹھا رہیا نا۔ سلامت رہو۔ ہاں، توں جھلی پئیں گا ہنے ہی۔ الحمد لآلہ والصلاۃ والسلام علی اہلہا۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ مع الصابرین۔ قال اللہ جل شانہ فی مقام آخر، ولا خمسۃ الا ہو سادسہم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اک واری درود پڑھو تاکہ دل خوش ہووے میرا۔ پڑھو۔ سامعین محترم، زیادہ دیر تہانوں میں پریشان نہیں کرنا، کیونکہ میں ویسے ہی ڈسٹرب ہو گیا ماحول دے ٹٹن نال۔ جی، قرآن دی آیت اے، سورہ مجادلہ چوں میں پڑھی اے، ایہدے ترجمے چ میں ویکھ لینا بھئی توں کی سندا ایں۔ ولا خمسۃ الا ہو سادسہم۔ اللہ آہندا اے جتھے پنج ہون، چھیواں میں ہونا۔ بڑے افسوس اے تیرے ہتھ تھلے رہ گئے نیں۔ جتھے پنج ہون، چھیواں۔ ماشاءاللہ۔ ایہدا مطلب اے رب ملدا ای پنج تن دے ڈیرے تے آ۔ بے شک۔ جنہاں دے ہتھ تھلے، اللہ کرے قبر وچ وی تھلے ہی رہن۔ ماشاءاللہ۔ اللہ آہندا اے، ولا خمسۃ الا ہو سادسہم، جتھے پنج ہون، چھیواں میں ہونا۔ دوجی میں آیت پڑھی اے، ان اللہ مع الصابرین۔ اللہ آہندا اے، میں صابراں دے نال ہونا۔ جے صابراں چ ویکھیں تاں وی حسین اگے۔ جنہاں دے ہتھ ٹٹے نیں، تھلے رکھیا جے۔ واہ واہ۔ جے پنجاں چ ویکھیں تاں وی حسین وچ اے، جے صابراں چ ویکھیں فیر وی حسین وچ اے۔ سلامت رہو۔ مینوں کائنات وچ معلیٰ ای دو نظر آئے نیں۔ مینوں نہیں پتا بھئی توں ایہدی قیمت دئیں گا یا میرا تے موڈ آف ہویا اے۔ معلیٰ ای دو نظر آئے نیں، یا عرش معلیٰ اے یا کربلا معلیٰ۔ ہائے، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ بولیا نہیں توں۔ ماشاءاللہ۔ اک واری بول، یا، سارے بولو، یا عرش معلیٰ یا کربلا معلیٰ۔ اسلامی مہینے دی تاریخ یکم محرم توں شروع ہوندی اے۔ مینوں نہیں پتا بھئی مرشد کی پڑھ گئے نیں۔ اگر جیہڑی چیز میں شروع کراں اوہ پڑھ گیا ہوں تے مینوں اشارہ کریں، میں اوہنوں بدل دیاں گا۔ ماشاءاللہ۔ اسلامی مہینے دی تاریخ شروع ہوندی اے یکم محرم توں، ختم ہوندی اے ذوالحجے چ۔ محرم وی قربانی۔ واہ واہ۔ جے منہ رب نے دتا، بولن لئی دتا اوہنے۔ ذوالحج وی قربانی۔ ایہدا مطلب اے اسلامی مہینے دا آغاز وی قربانی، اسلامی مہینے دا اختتام وی قربانی۔ قربانی۔ ایہہ دوویں قربانیاں اک میدان وچ ہوئیاں نیں۔ جتھے محرم والی ہوئی اے، اوہ کربلا اے، جتھے حج والی ہوئی، اوہ منیٰ اے۔ ہائے، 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 سلامت رہو۔ او بولو، میں تے لہوریے نچانا، توں تے پنڈ دا بندہ، بول۔ سلامت رہو۔ دوویں قربانیاں میدان وچ، لک کے نہیں۔ محرم والی وی میدان وچ، ذوالحج والی وی میدان وچ۔ جتھے ذوالحج والی ہوئی اوہ منیٰ اے، جتھے محرم والی ہوئی اوہ کربلا اے۔ سبحان اللہ۔ ذرا بول دے جا، دو چار جملے سن لے۔ اک منٹ۔ محرم والی قربانی وی نبی دی آل نے دتی اے۔ ہائے، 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 ہائے۔ میرا خیال توں صرف ڈھولے سنن والا ایں۔ ماشاءاللہ۔ حج والی قربانی وی اک نبی دی آل نے دتی اے۔ واہ واہ۔ جیہڑی محرم والی اوہ مصطفیٰ دی آل نے دتی اے۔ جیہڑی حج والی اوہ ابراہیم دی آل نے دتی اے۔ واہ واہ۔ ذرا اک واری بولیں گا تے مینوں چس آئے گی، نہیں تے میں چھڈ دینا وچ ای۔ نعرۂ تکبیر، ہاتھ اٹھاؤ سارے یار، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ کربو بلائی رہندا، آؤندا جے نہ حسین، مٹ جاندا آ کے دین، بچاؤندا جے نہ حسین۔ مقبول لوکی مندے نہ زندہ شہید نوں، ایہہ قرآن نیزے چڑھ کے سناؤندا جے نہ حسین۔ نعرۂ حیدری۔ ماشاءاللہ۔ مینوں یاد کرائیں، میں اج دس کے جاں گا حسین نیزے تے کیوں پڑھیا اے۔ جے کسے دسیا ہووے تے کھلو کے دس۔ سلامت رہو قبلہ، ماشاءاللہ۔ میں دساں گا، لیکن اجے نہیں۔ اجے میں دسنا اے، محرم والی وی پڑ اچ، میدان اچ، حج والی وی اک میدان اچ۔ جیہڑی حج والی اوس میدان دا ناں منیٰ اے، جیہڑی محرم والی اوہدا ناں کربلا اے۔ حج والی وی اک نبی دی آل نے دتی اے۔ بولو، بولو، جنہوں سمجھ آ رہی اے۔ محرم والی وی اک نبی دی آل نے دتی اے۔ حج والی ابراہیم خلیل اللہ دی آل اے، محرم والی محمد رسول اللہ دی آل اے۔ جملہ لگا بولن، تیرے ہتھ تھلے رہے تے بددعا دے کے جاواں گا۔ اوئے حج والیاں تے وی درود اے، محرم والیاں تے وی درود اے۔ واہ واہ، واہ واہ، سلامت رہو قبلہ۔ اللہم صل علی محمد وعلی، کما صلیت علی ابراہیم وعلی۔ واہ واہ۔ محرم والیاں دے اتے وی درود اے، بولیا نہیں؟ اور حج والیاں تے وی۔ بولیں گا تے سمجھ آئے گی، بول بول۔ محرم والیاں تے وی درود۔ تینوں کجھ سنا کے جانا چاہنا اج۔ حج والیاں تے وی، بولو، حج والیاں تے وی درود۔ ہن تک تے میں نال نال لئی آیا، ایہہ وی میدان اچ، ایہہ وی میدان اچ، ایہہ وی نبی دی آل، ایہہ وی نبی دی آل، ایہہ وی پڑ اچ، ایہہ وی پڑ اچ، ایہناں تے وی درود، ایہناں تے وی درود۔ ایہہ وی 10 نوں ہوئی اے، اوہ وی 10 نوں۔ جنہاں نوں سمجھ آئی اے، بولدے جاؤ۔ ایہہ 10 محرم اے، اوہ 10 ذوالحج اے۔ ایتھوں تک تے برابر نیں۔ تے جے تیری موج ہووے تے ہن دساں بھئی محرم والے ودھ کیویں نیں۔ ہائے، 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 ہائے۔ ہتھ کھڑے کر ذرا، اک منٹ۔ ماشاءاللہ۔ ہن تک تے محرم والا جدوں میں ناں لواں گا تے میرا نبی مصطفیٰ مراد ای۔ جدوں میں لواں گا ناں ذوالحج تے ابراہیم خلیل اللہ مراد ای۔ توجہ! صخرہ پتھر اے، کجھ پڑھنا چاہنا اج۔ ابراہیم علیہ السلام اوہدے تے کھڑے نیں، کھلوتے نیں۔ بیوی نوں اندر بادشاہ لے گیا محل چ، تے پریشان نیں کہ میری بیوی نال کوئی بدکاری نہ کرے۔ اللہ تعالیٰ نے کہیا، ذرا اتاں ویکھ۔ کذالک نری ابراہیم ملکوت السماوات والارض۔ اللہ نے کہیا، اتاں ویکھ۔ ذرا میرے ول دھیان کریں، میں دسن لگا فرق کی اے منیٰ آلیاں تے کربلا آلیاں۔ انج اتے ویکھیا ابراہیم علیہ السلام نے، پردے کھل گئے۔ پہلے آسمان چوں اکھ لنگھ گئی، دوجا، تریجا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، اٹھواں، عرش تے جا کے رک گئی۔ او جیہدی نگاہ، میرے ربا میں کتھے پڑھ رہیا، جیہدی عرش تے جا کے رک جائے، ایہہ ابراہیم اے۔ جیہڑا عرش توں اگے ٹرے، ایہہ محمد مصطفیٰ اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سلامت رہو بابا جی، کیا بات ہے۔ اک واری بولیں گا تو مزہ آئے گا۔ ماشاءاللہ۔ بولیں گا تو مزہ آئے گا۔ میرے ول دھیان رکھ اوئے، تے داد دئیں اٹھ کے، تینوں دعا دے کے جاواں گا، چونکہ میں 1 ربیع الثانی نوں میری فلائٹ ای کربلا دی فیر۔ لیکن سن، کربلا محرم، حج والے گھروں کھا کے گئے سن، آ کھادا نیں۔ ہائے ہائے، ہائے۔ او میرے ربا، کتھے پڑھ رہیا؟ ہائے ہائے۔ حج والے گھروں رج کے گئے سن، آ کھادا نیں۔ محرم والے گھروں وی بھکھے ٹرے نیں۔ ہائے ہائے ہائے۔ سلامت رہو۔ بولیا نہیں توں۔ ماشاءاللہ۔ بولیا نہیں۔ جو مرشد کہہ گئے سن، میں اوہی پڑھ رہیا۔ اوہی نہیں، جملہ دہران لگا۔ حج والے گھروں کھا کے گئے سن تے گوشت لے کے آئے نیں۔ اوئے ہوئے ہوئے، نہیں بولیا نہیں توں، بولیا نہیں۔ حج والے گھروں کھا کے گئے سی، باپ بیٹا، تے گوشت لے کے آئے نیں۔ تول اوئے۔ ہائے ہائے۔ محرم والیاں نوں، 4 دن دے بھکھے گئے نیں تے گوشت دے کے آئے نیں۔ واہ واہ واہ۔ اجے توں بولیا نہیں یار، اجے تیری طبیعت سیٹ نہیں ہوئی۔ اجے میں پڑھ رہیا، اجے میں پڑھ رہیا، اجے پڑھ رہیا۔ ایہدی توں داد نہ دتی، خدا دی قسم میں چھڈ کے ٹر جانا ای۔ توجہ، حج والے دی ماں گھر خوش بیٹھی سی، پتر دعوت تے گیا اے۔ ہائے ہائے ہائے، سلامت رہو قبلہ، ماشاءاللہ۔ جے توں سمجھ گیا ایں تے بول۔ واہ واہ۔ حج والے دی ماں گھر خوش سی ہاجرہ کہ بیٹا دعوت تے گیا اے۔ سوچ اوئے، اکبر دی ماں تے اصغر دی ماں جیہڑی خیمے دے دروازے چ کھلو کے ویکھ رہی اے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سلامت رہو قبلہ۔ جے سمجھ آ رہی اے تے بولو، نہیں تے چھڈ کے ٹر جاواں۔ میں تینوں حج اور محرم دوویں سنا رہیا۔ واہ، واہ، واہ۔ حج تے محرم دوویں سنا رہیا۔ حج والے دی ماں نوں اڈیک سی، میرا پتر آ جائے گا۔ سوچ لیلیٰ تے رباب، جیہڑی وچ خیمے دے ویکھ رہی اے پئی ٹر گیا تے آنا نہیں۔ ہائے، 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 ہائے۔ ذرا فرق تے ویکھ اوئے۔ بول تے سہی۔ بول۔ واہ، واہ۔ بول۔ اکبر نوں تیار کرن والی دا ناں زینب اے۔ او ہو ہو ہو۔ میں کجھ لگا پڑھن۔ واہ، واہ۔ زندگی یاد رکھیں گا پتر۔ اکبر نوں تیار کر کے ٹورن والی پھپھی دا ناں زینب اے، سلام اللہ علیہا۔ اور اسماعیل نوں تیار کرن والی دا ناں دادی ہاجرہ اے۔ ہائے ہائے۔ فرق دساں؟ سلامت رہو۔ بولیا نہیں توں۔ ایتھے ہن کوئی 4 منٹ لگ جان گے، گھبراؤ گے تے نہیں؟ جیہڑا بندہ ایمان دی حالت وچ نبی نوں ویکھ لوے، اوہنوں صحابی آہندے نیں۔ میں گل سمجھاواں نا تے اگے نہیں چلدا۔ جیہڑا ایمان دی حالت وچ صحابی نوں ویکھ لے، اوہنوں تابعی آہندے نیں۔ جیہڑا تابعی نوں ویکھ لوے، اوہنوں تبع تابعی آہندے نیں۔ اک تابعی اے تے ناں عبداللہ اے۔ میں تینوں فون کر کے پچھنا، انٹرویو لے کے، یاد رکھدا جی نال۔ عبداللہ رہن والا اے کوفے دا۔ حج دا مہینہ چڑھ گیا۔ اللہ اکبر، ماشاءاللہ۔ کیہڑا مہینہ؟ حج دا۔ ایہنے اونٹ اپنا بہایا، کہندا حج، اتے بہہ کے بیوی نوں کہندا حج کرن چلیاں۔ میرا خیال اے جے اجے وی سمجھ نہیں تے تینوں آؤنی نہیں۔ ایہہ حج لئی چل پیا۔ اک جنگل بیابان وچوں اونٹ گزریا۔ اک مستور برقع پوش، جنگل بیابان اے تے کلی اتے روڈ دے بیٹھی۔ ویکھ کے سوچدا اے، جے توں اج سن لیا تے اج توں اوہ کجھ لے کے جائیں گا کہ سال کہندا رہویں گا نجم شاہ واہ۔ جے میرے نال چلیں، میں 27 آیتاں لگا پڑھن۔ واہ واہ۔ بولیا نہیں توں، بولیا نہیں۔ اک بیٹھی راہ چ، بڑا عالم اے، فقیہ اے، عبداللہ بہت بڑا مفتی اپنے زمانے دا۔ ایہنے اونٹھ روکیا۔ کی گل، اودھر کوئی نواز شریف آ گیا؟ ہاں جی، روک کے اس مائی نوں پچھدا، کون اے؟ مائی نے برقعے چ انگلی کڈھی اے تے کہندی اے، قل سلام فسوف یعلمون۔ واہ۔ پہلے سلام کر۔ ہائے، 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 واہ۔ جنہوں سمجھ آؤندی اے، او داد دیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پہلے سلام کر، فیر پچھیں میں کون آں۔ واہ، واہ۔ ایہنوں شرمندگی ہوئی کہ مینوں ایہنوں السلام علیکم کہنا چاہیدا سی۔ توں ایہہ تاں گندیاں جانا اے۔ ماشاءاللہ۔ ایہنے کہیا، السلام علیکم۔ مائی نے دوجی آیت پڑھی اے، سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمۃ۔ واہ واہ، ماشاءاللہ۔ اک واری سبحان اللہ کہہ۔ سبحان اللہ۔ اوہ عبداللہ سوچدا اے، میں گل عام کرنا، ایہہ جواب وچ اگوں، بولو تے سہی اگوں۔ ہائے ہائے۔ آیت پڑھدی اے۔ ایہہ کی چکر اے؟ ایہنوں قرآن چوں کڈھ۔ ایہنے تریجا سوال کیتا مائی تے، ایتھے کی کردی ایں؟ ایہنے انگلی کھڑی کیتی۔ ماشاءاللہ۔ تریجی آیت، من یہد اللہ فما لہ من مضل، جنہوں اللہ راہ پائے، اوہ بھلدا نہیں۔ ایہدا مطلب، درود پڑھو نبی دا۔ ماشاءاللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ماشاءاللہ۔ جنہوں اللہ راہ پائے، بھلدا بھلدا نہیں، ماشاءاللہ۔ بھلدا نہیں۔ ماشاءاللہ۔ پتہ نہیں بھئی تیری کوئی میرے نال دشمنی اے یا ساؤنڈ دا کوئی مسئلہ اے جی۔ ایہہ تن آیتاں ہو گئیاں، 24 باقی نیں۔ ایہنے سوال کیتا، بی بی، انسان ایں کہ جن ایں؟ جنگل وچ کلی بیٹھی ایں۔ ایہنے چوتھی آیت پڑھی اے، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ۔ اللہ نے عزت دا تاج انساناں دے سر تے رکھیا، جناں دے تے نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنہوں سمجھ آؤندی بولدا جا۔ ماشاءاللہ۔ کی مطلب، میں انسان ہاں۔ ایہنے پنجویں نمبر تے پچھیا، کتھوں آئی ایں؟ ہن تے کہوے گی قادر بخش توں، کمالیے توں، رجانے توں، سمندری توں، چیچہ وطنی توں۔ ہن پڑھ آیت۔ ایہنے پنجویں آیت پڑھی، اولئک ینادون من مکان بعید، انہاں نوں دوروں بلایا جاندا اے۔ واہ۔ کی مطلب، میں دوروں آئی ہاں۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ ذرا گج کے بولیں، میں ماشاءاللہ۔ دوروں آئی ہاں۔ ماشاءاللہ۔ اچھا بی بی، جانا کتھے ای؟ بھئی ایہہ قرآن چوں نکلے۔ اوہنے چھیویں آیت پڑھی۔ مہینہ ویکھ کے کہندی اے، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ وے پیسے ہون تے حج کریا کرو۔ کی مطلب، میں حج کرن جا رہی ہاں۔ ہائے ہائے۔ چھ آیتاں ہو گئیاں۔ ایہہ پچھدا، بی بی، کنے دن ہو گئے نیں گھروں چلیاں؟ سوچدا ہن تے آیت پڑھے گی تے چس آئے گی۔ جاں بی بی نے سنیا، پچھدیا، کنے دن ہو گئے نیں؟ ایہنے ستویں آیت پڑھی اے، ھو الذی خلق السماوات والارض فی ستۃ ایام۔ اللہ اوہ اے جنہے 6 دناں وچ آسمان تے زمین بنائے نیں۔ ایہدا مطلب اے مینوں گھروں چلیاں 6 دن ہو گئے نیں۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بولدا جا جلدی جلدی، جے میں شروع کر بیٹھا تے سن لے۔ ایہہ ہن پریشان ہو گیا، یار میں جیہڑی گل کرنا، ایہہ اگوں قرآن دی آیت پڑھدی اے۔ کہندا، بی بی، ٹکر کھانا ای؟ ہن تے کہوے گی آہو۔ ہاں، بی بی نے اٹھویں آیت پڑھی اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وما جعلناھم جسدا لا یأکلون الطعام۔ اللہ آہندا اے، میں پیٹ اس لئی نہیں لائے کہ بھکھے رہو۔ ایہدا مطلب اے کھانی اے۔ ہائے ہائے۔ ایہنے نواں سوال کیتا، وے بی بی، میں گل کرنا عام تے توں اگوں قرآن دی آیت پڑھنی اے، چکر کی اے؟ بی بی نے نویں آیت پڑھی اے، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ وے اللہ پیا آہندا ای، ایہہ دو موڈھیاں تے دو فرشتے بیٹھے نیں، جو منہوں کڈھدے او، ایہہ لکھ لیندے نیں۔ میں سوچیا جدوں منہوں کڈھو، قرآن ای کڈھو۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ جے سمجھ آ رہی اے تے باقی وی آیتاں پڑھاں، نہیں تے بدلدے آں ایہنوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ ہن ایہہ ضد چ پے گیا بھئی ایہنوں قرآن وچوں باہر کڈھاں۔ جیہڑی میں گل کرنا، ایہہ اگوں قرآن پڑھدی اے۔ ایہہ پچھدا، بی بی توں کون ایں؟ ہوندے کون او؟ ارائیں او، چیمے او، چٹھے او، سید او، قریشی او، کون او؟ بی بی نے پڑھیا، ولا تقف ما لیس لک بہ علم۔ خبردار، جیہدا تہانوں فائدہ نہیں، ٹور نہ لایا کرو۔ ہائے، ہائے، ہائے۔ آئے ہائے۔ کنیاں آیتاں ہو گئیاں جناب؟ 10۔ گھبرانا نہیں، میں جلدی جلدی پڑھدا جا رہیا تاکہ توں چھیتی تیری جان چھٹ جائے تے میں آسان طریقے نال پڑھاں۔ جدوں میں نتیجہ دیاں گا، تینوں ساری تھکاوٹ ای بھل جائے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 11ویں آیت، ایہنے کہیا، بی بی، میں بیٹھا اٹھ تے، تے چل میں نال نال ٹری چل، تینوں قافلے دے نال ملا دیاں۔ ماشاءاللہ۔ اس بی بی نے پڑھی اے 11ویں آیت، لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ ماشاءاللہ۔ اللہ کسے نوں جان توں زیادہ تکلیف نہیں دیندا۔ وے میں وڈیری ہاں تے ٹر سکدی؟ بولو تے سہی۔ اچھا، جنہاں نوں سمجھ آ رہی او ہتھ کھڑے کرو۔ واہ، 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 واہ۔ میں ٹر نہیں سکدی۔ اوہنے کہیا، بی بی، اٹھ تے بہویں گی؟ ایہنے فیر آیت پڑھی اے 12ویں، وما تفعلوا من خیر یعلمہ اللہ۔ جے نیکی دا کم کریں گا تاں اللہ اجر دے گا۔ واہ واہ۔ ایہنے ہن جاگی، ایہنے اونٹھ بٹھایا تے کہندا، آ میرے مگر بہو۔ ویہنا پئی ہن ایس پنڈ والے لوک اس جملے دی داد کیتے، میرے مگر بہو۔ ایہدا ارادہ کسے مگر بہہ جاندی، میں ایہنوں اتار دینا، وڈیری مائی۔ ایہہ چھ قدم پچھاں ہٹی تے ایہنے 13ویں آیت پڑھی۔ واہ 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 واہ۔ غصے چ آ کے کہندی اے، ویہنا توں کی کردا اے؟ لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا۔ وے اگر دنیا وچ دو رب ہوندے، فساد پے جاندا۔ وے خاوند اک ہی ہوندا اے، توں میرے لئی نامحرم ایں۔ جیو، سلامت رہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جے چس آندی تے بول جا، جا میں کوئی نہیں آہندا بن۔ واہ واہ۔ ایہہ کہندا، بی بی توں ودھ ایں۔ لے میں اتر جانا تے توں اتے بہو تے میں تینوں قافلے نال رلاواں۔ جا اونٹھ لے کے چلیا۔ بی بی نے 14ویں آیت پڑھی اے۔ سبحان الذی سخر لنا ہذا۔ شیر رٹنے سوکھے۔ سبحان الذی سخر لنا ہذا وما کنا لہ مقرنین۔ سلامت رہو، ماشاءاللہ۔ اگے ہن ویہنا پئی توں کی داد دینا۔ ایہنے کہیا پئی تیز تیز ٹر، مائی توں جان چھڑا تے قافلے نال رلا، ایہہ جانے تے میں اونٹھ بھجا کے حج کراں۔ جدوں ایہہ تیز تیز ٹریا نا، ماشاءاللہ۔ یاد ہی لاہوریاں دی داد، ویکھ ایہہ کی کردے۔ مائی نے مہار کھچی تے 15ویں آیت پڑھی، واقصد فی مشیک واغضض من صوتک۔ وے ٹرو تے بندے دے پتراں وانگوں ٹرو، بولو تے آرام نال بولو۔ واہ واہ واہ، واہ واہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ۔ 15 آیتاں ہو گئیاں، 12 رہ گئیاں۔ چھڈ دیاں؟ چھڈ دیاں؟ عربی لوک اونٹھاں نوں تیز بھجان لئی گیت گاندے سن پہاڑی، تے اونٹھ مست ہو کے دوڑدے۔ ایہنے کن تے رکھے ہتھ، پئی مینوں تے تیز ٹرن دیندی، چل اونٹھ بھجے گا۔ جدوں ایہنے سر ماری نا، تے بی بی نے 16ویں آیت پڑھی، فاقرؤوا ما تیسر من القرآن۔ وے گانے نہ گا، جے پڑھنے ای تے قرآن پڑھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ حیران ہو گیا، بی بی کردی کی اے؟ ایہنے 16ویں آیت، 17ویں آیت پڑھی اے، انما یتذکر اولو الالباب۔ بی بی مینوں نصیحت کر۔ ایہنے، میں جلدی مکا رہیا، 18ویں آیت پڑھی اے، ومن اعرض عن ذکری فان لہ معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی۔ اللہ اللہ کریا کر، جیہڑا اللہ اللہ چھڈ جائے، دنیا چ روزی تنگ تے آخرت وچ انھا ہو کے اٹھے گا۔ اللہ۔ اینی دیر نوں سامنے قافلہ نظر آ گیا، لے لطف لے۔ اینوں فیر کھرک ہوئی عبداللہ نوں، کہندا ہن تے ہن پڑھے قرآن تے ہن سمجھاں۔ بی بی، اس قافلے تیرا کون اے؟ اللہ اکبر۔ بی بی نے 19ویں آیت پڑھی اے، المال والبنون زینۃ الحیاۃ الدنیا۔ وے مال تے پتر، ایہہ دنیا دی زینت ہوندی، مطلب اس قافلے چ میرا مال وی اے تے بیٹے وی نیں۔ ایہہ پچھدا، تیرے پتراں دے ناں کی نیں؟ ہن سوچدا پئی ہن آیت نہیں پڑھدی۔ ایہنے چار آیتاں پڑھیاں نیں، یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض، یا موسیٰ انی انا اللہ رب العالمین، یا یحییٰ خذ الکتاب بقوۃ، وما محمد الا رسول۔ سبحان اللہ۔ وے میرے اک پتر دا ناں داؤد ای، اک دا موسیٰ ای، اک دا یحییٰ ای، اک دا محمد ای۔ ترے آیتاں ہو گئیاں، چار رہ گئیاں۔ ایہنے آواز مارے انہاں دے ناں لے کے، اوہ چارے آ گئے۔ لے نتیجہ سن تے میں آسان پڑھاں۔ جدوں آئے نا، انہاں ماں دے پیر چمے، ہچ ڈاچی بٹھائی، ایہہ ہن انج سر پھڑ کے بیٹھا اے پئی ایہہ مائی کون اے؟ جے توں اٹھ کے داد نہ دتی تے میں تینوں بددعا دے کے جاواں گا، لیکن سن کے جائیں پئی مائی کون اے۔ ایہہ مائی کون اے؟ اٹھ بہہ گیا۔ ایہنے مائی نے 24ویں آیت پڑھی، یا أبت استأجره إن خير من استأجرت القوي الأمين۔ وے ایہہ نیک وی جے، ایماندار وی جے، ایہنے میری عزت کیتی، ایہنوں کجھ دیو۔ ہائے، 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 ہائے۔ بچیاں نے جھولی چ پیسے رکھے، اوہ پیسے کوئی تھوڑے سن۔ مائی نے پنجویں آیت پڑھی، والله يضاعف لمن يشاء، اللہ چاہے تے ودھا دیندا اے۔ واہ واہ۔ کجھ ہور پاؤ، اوہناں پیسے ہور دتے۔ بی بی نے 26ویں آیت پڑھی، والله يحب المحسنين۔ ماشاءاللہ۔ ایہنے 27ویں آیت متھے تے رکھیا ہتھ، کہندی اے، فالله خير حافظا، اللہ حافظ کہہ کے خیمے چ وڑ گئی۔ لے ہن جاگی، میں محنت جیہدے کم لئی کیتی اے تے میں چیک کراں گا بھئی توں کردا کی ایں۔ ایہنے پیسے سٹے، تیرا ناں کی اے؟ ظفر اقبال۔ ظفر پیسے سٹے زمین تے، کھلو کے کہندا اے، او میرا دماغ پھٹ جائے گا اوئے، دسو ایہہ ماں عورت کون اے؟ واہ، واہ، واہ۔ میں ہن چیک کرنا اے بھئی توں کی کرنا ایں۔ ماشاءاللہ۔ ایتھے ہی میں چیک کرنا اے بھئی میں چھڈ کے ٹر جاں کہ پڑھاں۔ ایہہ عورت کون اے؟ اوہناں کہیا پہلے وضو کر۔ واہ واہ۔ فیر اکھاں بند کر، فیر گردن جھکا، هذه أمنا، ایہہ ساڈی ماں اے۔ اوہنے کہیا تے مینوں اگے ہی پتہ ہویا اے کون۔ واہ واہ، ماشاءاللہ۔ ہن میں ویکھنا بھئی توں اٹھ کے داد دینا کہ لما پیا رہیا۔ اوہناں کہیا، هذه أمنا فضة جارية الزهراء ما تكلمت منذ 20 سنة إلا بالقرآن۔ اوئے، ایہہ عام عورت نہیں او، نبی دی دھی فاطمہ زہرا دی کنیز فضہ ای اوئے۔ ماشاءاللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنہاں دی کنیز ایہو جیہی ہووے۔ ہائے، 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 توں سمجھے نہیں۔ اوئے سو گئے۔ واہ، واہ۔ کہن لگا، ابا، اوئے 20 سال ہو گئے نیں، ایہنے کدی قرآن توں باہر گل ہی نہیں کیتی۔ واہ، واہ، واہ۔ ہن بولدی، یہ شان ہے خدمت گاروں کی، سردار عالم۔ ہتھ کھڑے کر کے پڑھ، یہ شان ہے خدمت گاروں کا، سردار عالم۔ میرا خیال بور ہو رہیا۔ ماشاءاللہ، سلامت رہو۔ اک وار فیر پڑھ۔ یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم کیا ہوگا؟ عالم کیا ہوگا؟ کیا ہوگا؟ میں پڑھ رہیا ساں، او ابراہیم علیہ السلام۔ واہ واہ، واہ واہ۔ میں پڑھ رہیا ساں، جنھے اپنا پتر حج چ ٹوریا اے، ایہہ گھر خوش بیٹھی اے کہ مڑ کے آئے گا، نہا دھوا کے سرمہ پا کے گھلیا اے، ابے دے نال دعوت تے چلیا اے۔ سوچ۔ ہائے ہائے، 3 دن دا پیاسا۔ ہائے ہائے، 3 دن دا پیاسا سیدزادی ٹوردی اے بھئی۔ میں محرم نہیں پڑھنا چاہندا، صرف ونڈ کرن ڈیاں۔ اک گل میں ہور لگا پڑھن۔ ابراہیم علیہ السلام دعا پئے کردے نیں قرآن چ، یوم ولا تخزنی یوم یبعثون۔ جاگیں ذرا، خلیل اللہ 70,000 نبیاں دا ابا ہے، تے دعا پیا کردا ہے، یا اللہ، قیامت والے دن رسوا نہ کریں۔ ہائے، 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 ہائے۔ او تیری آکڑ توں قربان ہوئے۔ ولا تخزنی یوم یبعثون۔ اے پروردگار، قیامت والے دن مینوں رسوا نہ کریں۔ آ میں دساں ہن محرم والے مصطفیٰ دی شان۔ اللہ پیا آہندا ہے، ولا سبحان اللہ۔ یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ، والذین آمنوا معہ۔ اللہ پیا آہندا ہے، قیامت دا دن ہوئے گا، اے میرے محبوب، نہ اساں تینوں رسوا ہون دینا، نہ تیرے غلاماں نوں رسوا ہون دینا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اک واری سبحان اللہ دکھا۔ سبحان اللہ۔ نورہم یسعیٰ بین ایدیہم و بایمانہم۔ اس حال دے نال تیرے غلام چلن گے۔ اے کملی والیا، او دوجیاں امتاں ہنیرے چلن گیاں، تیرے غلاماں دے اگے وی نور ہوئے گا، سجے وی نور ہوئے گا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ ماشاءاللہ، سلامت رہیں قبلہ۔ اک گل ذہن چ آ گئی، کیونکہ خلیل اللہ دا مہینہ ہے۔ سن، ابراہیم علیہ السلام باہروں آئے نیں، بڑی مدت توں بعد میں واقعہ لگا سنان۔ باہروں آئے نیں، اگے حضرت سارہ اسحاق نبی نوں کھڈاندی پئی۔ آئے ہائے۔ یار، ہاجرہ دے گھر اسماعیل علیہ السلام پیدا ہوئے نیں تے سارہ دے گھر اسحاق علیہ السلام پیدا ہوئے نیں۔ انج کھڈاندی پئی تے منہ پئی چمدی اے۔ ابراہیم علیہ السلام قریب آ کے سوچدے نیں بھئی لوہا گرم اے۔ تینوں سمجھ نہیں آئی؟ واہ واہ۔ قریب آ کے کہن لگے، سارہ۔ اکھے، جی اللہ دے نبی۔ مینوں ویکھیں اوئے، ایہدے نال پیار ای؟ اکھے، بڑا پیار اے۔ فرمایا، مینوں وی اسماعیل نال پیار۔ ہائے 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 ہائے۔ واہ واہ۔ کجھ سنانا چاہنا یار۔ واہ واہ۔ جے تینوں ایہدے نال پیار اے تے فیر مینوں وی اسماعیل نال پیار اے۔ او میں ویران جگہ مکے وچ اپنی بیوی تے بچے نوں چھوڑ آیا، اگر اجازت دیویں، میں اک واری جا کے اسماعیل تے ہاجرہ نوں ویکھ آواں۔ ہائے ہائے ہائے، ماشاءاللہ۔ جے موج ہووے تے پڑھدا، جے بور ہو گیا تے چھڈ دیاں، چھڈ دیاں۔ چپ ای کر گیا محلہ۔ سن، اس نبی آہندے کنوں، نبی آہندے کنوں، دھیان میرا رکھ۔ جناب سارہ نے انج ویکھیا، فرمان لگے، اجازت، لیکن تن شرطاں۔ کیونکہ جدن ہجرت کیتی سی نا، فرمایا، سارہ جو توں کہویں گی میں مناں گا۔ میرا دل کردا اے میں اپنے پتر اسماعیل نوں مل آواں۔ جنگل بیابان وچ چھڈ کے آیا۔ بیٹا سنیں واقعہ۔ فرمان لگیاں، جاؤ، لیکن تن شرطاں۔ پہلی شرط اے، اپنا پیر مکے دی زمین تے لانا نہیں۔ میرا خیال اے تینوں سمجھ نہیں آئی۔ اپنا قدم زمین تے لانا نہیں۔ نمبر 2، رات رہنی نہیں۔ نمبر 3، اوہناں دے گھروں کھانا پینا نہیں، ویکھ کے مڑ آئیں۔ واہ واہ۔ تینوں نبی دا صبر لگا سنان، پر توں تھک گیا، میں کراں کی تیرا؟ واہ واہ، ماشاءاللہ۔ یاد ہو گئیاں تنے گلاں۔ نمبر 1، اپنا قدم زمین تے نہیں لانا۔ نمبر 2، رات رہنی نہیں۔ نمبر 3، اوہناں دے گھروں کھانا پینا نہیں۔ فرمایا، قبول اے۔ ماشاءاللہ۔ اللہ دا نبی بہہ گیا ڈاچی تے، منہ کر لیا مکے ول۔ کئی مدت توں بعد پتر نوں ملن جا رہیا اے۔ اللہ نے کہیا، یا ایتھا الملائکۃ اخلوا مصلی السماوات وعمروا، او فرشتیو، آسماناں دیاں کھڑکیاں کھول دیو۔ جبریل، کنعان توں لگ کے ہائے ہائے۔ مکے تک میرا خلیل جا رہیا اے، ایہدے رستے چ نوری پر وچھا دیو۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ تھک گئے او؟ ابراہیم علیہ السلام ڈاچی تے بہہ کے آ گئے مکے۔ ایتھے چس اے۔ اسماعیل علیہ السلام دا ویاہ ہو گیا، بیوی دا ناں امارہ اے، اوہ گھر کلی اے تے آپ شکار کرن باہر ٹر گئے نیں۔ نبی بھلدا نہیں، بھل جائے تے نبی نہیں ہوندا۔ واہ واہ، سلامت رہو قبلہ، کیا بات ہے۔ میرا موڈ پڑھن دا، پتہ نہیں توں آکڑیا کے آ گیا۔ کیا بات ہے۔ نبی راہ پچھدا نہیں۔ نبی راہ پچھدا نہیں۔ نبی بھلدا نہیں۔ ابراہیم علیہ السلام چلدے چلدے آ گئے اپنے پتر دے دروازے تے۔ اندروں نکلی امارہ۔ جیو۔ کون او؟ ہائے۔ ایتھے تے چس آنی۔ کون او؟ آپ نے فرمایا، بڑی دوروں آیا، تیرا شوہر کتھے؟ فرمایا، شکار کرن گیا۔ سناؤ بیٹا، دن کیسے گزردے نیں؟ اوہنے کہیا، کوئی نہیں گل، کدی بھکھیاں رہی دا اے، کدی کھا لئی دا اے۔ اتاں ویکھ کے کہن لگے، ایڈی بے صبری تے محمد دی ماں بنے گی۔ ہائے ہائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سلامت رہو۔ او میں کجھ پڑھن چاہنا، اگوں میں نہیں آؤندا تیرے پنڈ، سوہنا اے۔ واہ، واہ، واہ۔ ایڈی بے صبری تے ویاہی آ میرے پتر نال، ایہہ دادا بنے گا محمد دا۔ واہ، واہ۔ ایہہ کی پئی آہندی اے؟ لبھ جا تے کھا لئی دا، نہیں تے بھکھے رہی دا اے، نہیں تے بھکھے رہی دا اے۔ ہائے، ہائے، ہائے۔ خوش ایں؟ کہندی اے، گزارا ای کرنا اے بابا جی۔ جیہو جیہا آکھیا، اچھا پتر، میں ٹر چلیا، میں نہ چاہ، نہ پانی، نہ روٹی، نہ ٹکر پچھیا نہیں۔ میں ٹر چلیا، جدوں تیرا شوہر گھر آوے تے اوہنوں کہیں اک بابا آیا سی کنعان توں، تے اوہ نالے تینوں سلام آہندا سی، تے نال آہندا سی، تیرے چوکھٹ دی دہلیز سجدی نہیں، بدل دے۔ واہ واہ، نعرۂ تکبیر۔ جاگ کے سنیں بھئی، نعرۂ تکبیر۔ بڑا خوبصورت میسج ہے بابا جی کا۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ابراہیم علیہ السلام دے کمال، اللہ دا خلیل مکیوں نکلیا تے اسماعیل علیہ السلام شکار کر کے مکے آ گئے۔ جاں گھر دے بوہے اگے آئے نا، مینوں ویکھیں ذرا، کہندے، کون آیا سی؟ ہائے، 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 ہائے۔ او بول ٹٹیاں ہتھاں والیا۔ ہائے، ہائے۔ ایہنوں نبی آہندے نیں۔ ہائے۔ نبوت دی سنگھی خوشبو۔ اوئے عمارہ کون آیا سی؟ اوہنے کہیا، اک بابا آیا سی۔ اللہ اکبر۔ اوئے کوئی چاہ پانی پچھی سئی؟ اکھے کوئی نہ۔ بابے نوں بہایا سئی؟ اکھے کوئی نہ۔ بابا کوئی میسج دے گیا؟ بابا کہہ گیا، چوکھٹ تیرے گھر نوں سجدی نہیں، اینوں بدل دے۔ فرمایا، او چول، او بابا نہیں سی، جد الانبیاء تے میرا ابا سی، تینوں طلاق دین دا کہہ گیا۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جا نکل جا، فارغ۔ چس تے ہن آؤنی۔ سال فیر گزر گیا۔ اک واری فیر فکر آ گیا، سال فیر گزر گیا۔ فیر گزر گیا۔ فیر ابراہیم علیہ السلام باہروں آئے تے بی بی سارہ اسحاق نبی نوں لوری پئی۔ فرمایا، ویکھ لے، میں پچھلی واری وی گیا ساں تے پتر نال ملاقات نہیں ہوئی، تے جے اجازت دیویں۔ اوہنے کہا، چلے جاؤ، پر شرطاں اوہو ہی تن۔ ہن ہی تے چس آؤنی اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ۔ شرطاں اوہی تن۔ نمبر 1، قدم زمین تے لانا۔ سال یاد رہے گا جے سنے گا تے۔ زمین تے قدم لانا نہیں، رات رہنی نہیں، انہاں دے گھروں کھانا پینا نہیں۔ فرمایا، قبلت۔ اللہ دا نبی چل پیا، آئے مکے، فیر اسماعیل علیہ السلام گھر کوئی نہیں۔ آئے دروازے تے، ہن نویں شادی ہوئی اے، نویں بیوی دا ناں اے ہالہ۔ تیرے نبی دی دادی آئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جان دروازہ کھڑکایا۔ میرے اس جملے تے میں ویہنا تیری بوتھی بندی اے کہ دادے نے۔ جان دروازہ کھڑکایا، بی بی نکلی باہر تے انج ویکھی جاندی۔ آپ نے کہا، پتر کی ویہنی؟ فرمایا، مینوں سمجھ نہیں آؤندی، انج معلوم ہوندا اے جویں میرا توں کجھ لگدا ایں۔ اوئے ہوئے۔ ہائے، ہائے، ہائے۔ کجھ پڑھ رہیا ہاں، سن۔ سلامت رہو۔ انج معلوم ہوندا اے جویں میرا کجھ لگدا اے۔ واہ، واہ۔ بسم اللہ کراں، بہہ جاؤ۔ فرمایا، بیٹا میں بہہ نہیں سکدا، قدم زمین تے لاؤ۔ فرمایا، نہیں۔ سن، اگے آئی اے۔ آپ پچھدے نیں، بیٹا سنا، تیرا شوہر کتھے؟ اکھے جی شکار تے گئے نیں۔ سنا، کیسے دن گزردے نیں؟ ہائے او صدقے جاواں ہالہ تیرے توں، کیسے دن گزردے نیں؟ واہ، واہ۔ بول کے کہندی اے، لبھ جائے تے ونڈ دئی دا اے، نہ لبھے تے شکر کری دا اے۔ ہائے، ہائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہی محمد دی ماں اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سلامت رہو۔ لبھ جائی دا اے تے اگے خیرات کر دئی دی اے۔ واہ، واہ۔ نہ ملے تے شکر کری دا اے۔ ماشاءاللہ۔ اے اتاں ویکھ کے کہندے نیں، اے فٹ ای۔ واہ، واہ۔ او اگوں آئی، اوہنے مہار پھڑی، کہندی، "ہچ!" ڈاچی بہہ گئی۔ آپ نے جلدی جلدی پیر چک کے تے اتے رکھ لیا کچاوے۔ فرمایا، اے کی پئے کردے او؟ بیٹا، میں زمین مکہ تے قدم نہیں لا سکدا۔ ہائے، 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 ہائے۔ کجھ پڑھنا چاہنا، پڑھنا چاہنا، توں بور ہو رہیا۔ واہ، واہ، واہ۔ بابا جی، قدم زمین تے لاؤ۔ فرمان لگے، میں قدم زمین تے نہیں لا سکدا۔ دوڑ کے گئی اے ابو قبیس دے پہاڑ چ، دامن چ، او پتھر چک کے لیائی جنہوں مقام ابراہیم آہنا اے۔ واہ، واہ، واہ۔ میں گھروں رٹ کے نہیں سی آیا لا الہ الا محمد رسول اللہ، میں تے مرشد بننا سی۔ ہاں، اے تہاڈا پیر مینوں بس چھیڑ گیا پئی پڑھ۔ ہائے، ہائے، ہائے۔ سن غور دے نال، اے پتھر لیا کے رکھیا سجے پاسے۔ کہن لگی، سوہنا، زمین تے پیر نہیں نا لانا، پتھر تے لا۔ ہائے، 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 واہ، واہ۔ ابراہیم علیہ السلام نے سجا پیر لایا پتھر تے، دوڑ گئی باہر۔ بیٹا کتھے چلی ایں؟ کہندی، ہنے آؤنی آں۔ اندروں چکی بالٹی، زمزم دے چشمے توں بھر کے لیائی۔ کہندی، تہاڈے سر چ مٹی کنی پئی اے، ذرا سر نیواں کرو، میں دھوواں۔ اوئے ہوئے، ہائے، دیکھ اوئے، او دیکھ اوئے۔ ہائے۔ کہن لگی، بابا جی ذرا سر نیواں کرو، میں تہاڈا سر دھوواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے پاسا دھوتا، دھو کے کنگھی واہی، زیتون دا تیل لایا۔ کہندی، پیر اتاں کرو۔ چکیا پتھر آ وی ابراہیم دے مقام والا تے ادھر لیا کے کہن لگی، ہن کھبا پیر لاؤ۔ فیر بالٹی پانی دی زمزم دی، اے پاسا دھوتا، جاں سر دھپ گیا۔ کہن لگی، بسم اللہ کراں، اگر اجازت دیو تے روٹی ٹکر لیاواں۔ آپ نے کہا، بیٹا نہیں، میں کھانا نہیں، لیکن اک کم اے، میرا پیغام اے، جدوں تیرا شوہر آوے نا، اوہنوں کہیں اے فٹ ای۔ ہائے، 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 واہ، واہ، ماشاءاللہ۔ بول، بول، اے چوکھٹ فٹ ای، ماشاءاللہ۔ اینوں بدلیں نہ۔ اینوں بدلیں نہ۔ اے پیغام دے کے ابراہیم علیہ السلام ٹر گئے۔ تھوڑی دیر توں بعد اللہ دا نبی جناب اسماعیل علیہ السلام آئے۔ دروازے اگے پانی اے، خوشبو اے، پیغمبر اے۔ واہ، ماشاءاللہ۔ ہالا کون آیا سی؟ ایس فقرے دی مینوں قیمت چاہیدی اے۔ اس پنڈ دا ناں کی اے؟ ممدانہ خرد۔ ممدانہ خرد۔ اللہ کرے تسی ممدانہ کلاں بن جاؤ، لیکن ایس فقرے دی قیمت دیا جے، جے تہانوں سمجھ آوے تے۔ لیکن غور نال ویکھ، کون آیا سی؟ ایہنے ایہہ نہیں کہیا کہ بابا آیا سی۔ اگوں بول کے کہن لگی، میں تہاڈے نال نکاح کیوں کیتا سی؟ اسماعیل علیہ السلام کہن لگے، آہ جیہڑا میرے متھے چ تارا چمکدا اے نا، ہائے ہائے ہائے، توں میری نہیں، ایہدی عاشق سیں، ایہنوں ویکھ کے نکاح کیتے۔ فرمایا، فیر اللہ جاندا اے، ایہی تارا اس آؤن والے دی وی متھے چ۔ واہ واہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سلامت رہیں قبلہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بابا جی، کیا بات ہے، ماشاءاللہ۔ اے جیہڑا تارا تیرے متھے چمکدا اے۔ واہ، واہ، واہ۔ تسی دوویں غصے چ بیٹھے ہو۔ واہ۔ ایہی تارا اس بابے دے متھے چ وی چمکدا سی۔ وے جیہڑی خوشبو تیرے بدن چوں آؤندی اے میرے سردار، ایہی خوشبو اوہدے بدن چوں آؤندی سی۔ آپ نے فرمایا، جلدی دس، اوہ کوئی پیغام دے گیا اے؟ ماشاءاللہ۔ وے بول کے کہن لگی، کہہ گیا اے، ایہہ چوکھٹ تیرے مکان نوں سجدی اے، ایہنوں بدلیں نہ، ایہہ چوکھٹ صحیح اے۔ آپ نے کہیا، ہن میرے ول ویکھیو، قیامت دا فقرہ ای۔ او خوش ہو جا، ایہہ توں میرے ابا جی تینوں پکا کر گئے نیں، ہن توں جا نہیں سکدی۔ آپ سوچدے نیں پئے، میں دوسری شادی کیتی، اج تک ایہہ نور اگے منتقل نہیں ہویا۔ اجے سوچدے نیں پئے، جبریل آیا، قدم چم کے کہن لگا، او اللہ دے ذبیح، اج ایہنوں پسند کر گیا اے تیرا ابا۔ اللہ آہندا ای، اج رات محمد دا نور اگے چلا جائے۔ اللہ اکبر، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، سلامت رہو بھائی۔ جی آئے۔ یا علی۔ جی آئے۔ کوئی چس آئی کہ بور ہوئے ہو؟ واہ۔ ایہہ ای خاندان مصطفیٰ دی۔ واہ واہ۔ ایہہ ای خاندان مصطفیٰ دی۔ توجہ آ، میں تینوں گل لگا سنان۔ اک نکتہ لگا عجیب دسن جناب۔ ماشاءاللہ، سلامت۔ میرا ٹائم تے نہیں مک گیا؟ سلامت رہیں۔ پڑھیں جی، پڑھیں، ماشاءاللہ۔ مک گیا؟ پڑھیں، پڑھیں۔ ایہہ دھیان میرا رکھنا ہے تے علمی نکتہ، اللہ کرے تیری سمجھ چ آ جائے۔ چھوٹا جیہا۔ بڑا ظالم ہویا حجاج بن یوسف، جتھے جتھے سید ہی سن، ایہہ چن چن کے ماردا رہیا۔ جیہڑی بابے ہوراں نے آیت پڑھی سی، اسے آیت دا خلاصہ لگا دسن۔ انا اعطیناک الکوثر دا۔ ماشاءاللہ۔ اک جملے چ۔ جیہدے گھر ایہہ دو سپاہی بھیج دیندا، اوہ کہندا، لے بھئی میری مک گئی جے۔ عبداللہ ابن یعمر۔ زمانہ بیت گیا، اک تابعی ہے، اوہ اپنے گھر بیٹھا ہے، اپنی بیوی بچیاں چ۔ اوہ باہر نکلیا تے اگے حجاج دے دو سپاہی کھلوتے۔ اوہنے کہیا، چل بھائی، تینوں بلا رہیا ای۔ بیوی نوں آ کے کہندا، لے یار، حوالے رب دے۔ جنوں اوہ کم بخت سدے، اوہدا گاٹا لاہ جاندا اے۔ اک سفید چادر دے دے، میں اتے ولیٹھ لواں۔ آؤندیاں مینوں چک کے لیاؤن گے، اوہنے مینوں مروا دینا۔ ایہہ گھروں ٹر پیا۔ عامر شعبی ایہدا ناں ہے، عامر شعبی۔ آیا جدوں دربار وچ، سمجھ آ رہی گل دی؟ اگے آؤندیاں نوں چمڑے دا گدا وچھیا ہے، جیہدے اتے گاٹا لاہندے سی، جلاد تلوار لے کھلوتا ہے۔ ایہنوں ویکھ کے حجاج ہس پیا تے ہس کے کہندا ہے، اج تیرا گاٹا نہیں لاہنا، کسے ہور دا لاہنا ہے۔ توں میرے کول بہہ تے نظارہ ویکھ۔ ایہہ ہن عامر شعبی ویکھ کے آہندا بھئی یار، ایہہ خوریا جے کنوں مارن لگا ہے؟ اینی دیر نوں عبداللہ ابن یعمر بہت نیک آدمی سی، ہتھاں چ کڑیاں، پیراں چ بیڑیاں، گل چ طوق۔ کجھ کہنا چاہنا بیٹا۔ لے کے آ رہیا ہے۔ اوہ آہندا، اوئے، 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 ایڈا نیک بندہ تے ایہدا گاٹا لگا لاہن۔ لیا کے اوہنوں اوتھے گاٹا لاہن والے چمڑے دے گدے تے بٹھا دتا۔ جلاد تلوار لے کھلوتا ہے۔ ایہہ ہن عامر شعبی پچھدا ہے، امیر، ایہدا قصور کی ہے؟ اللہ۔ جے توں اجے وی نہ بولیا تے دکھ ہوئے گا۔ ایہدا قصور کی ہے؟ اوہنے کہیا، ایہدا قصور ایہہ آ، حسن وی علی دا ہے، حسین وی علی دا ہے۔ کہندا دوویں محمد دے پتر نیں۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ پتہ نہیں میں غلط محفل شروع کر دتا۔ ماشاءاللہ۔ دوویں بیٹے علی دے نیں۔ واہ۔ تے ایہہ پیا آہندا ہے، او حسن وی مصطفیٰ دا ہے، حسین وی حسین وی مصطفیٰ دا ہے۔ ہائے، ہائے۔ لے اوہ نانا اے، اوہدے کیویں ہوئے؟ اوہنے کہیا، امیر، ایہدا گاٹا لاہن توں پہلے ایہنوں صفائی دا موقع تے دے۔ کہندا، اوئے عبداللہ، صفائی دا موقع تینوں دے رہیا، دیں گا؟ قرآن وچوں دس، حسن وی مصطفیٰ دا اے۔ ہائے ہائے، واہ واہ، ماشاءاللہ۔ مینوں نہیں پتا یار۔ اور حسین وی مصطفیٰ دا اے۔ میرے ول دھیان کریں۔ اوہنے کہیا، لوٹا لیا، پہلاں میں وضو کر لواں، آیت نہیں، آیتاں پڑھ کے دساں، دوویں مصطفیٰ دے نیں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ آ میں پڑھنا، اوہنوں ویہنا بئی تینوں لطف آؤندا اے کہ نہیں۔ ذہن چ رکھیں۔ ایہہ ہن بہہ گیا اے۔ جلاد تلوار لے کھڑا اے۔ ایہہ ہن عامر شعبی پیا آہندا بئی ایہہ کی پڑھے گا۔ کہندا، سوہنا امیر، ومن ذریتہ داؤد وسلیمان وایوب ویوسف وموسی وہارون وکذلک نجزی المحسنین وزکریا ویحیی وعیسی والیاس کل من الصالحین۔ نہیں، نہیں، واہ، واہ۔ سن، میں سمجھان دا بادشاہ، سمجھ آئی؟ اوہنے کہیا، سن، میں آیت پڑھی اے، 10 نبیاں دا ناں لیا اے، داؤد علیہ السلام، ماشاءاللہ۔ سلیمان علیہ السلام، ایوب علیہ السلام، یوسف علیہ السلام، موسیٰ علیہ السلام، ہارون علیہ السلام، زکریا علیہ السلام، یحییٰ علیہ السلام، الیاس علیہ السلام، عیسیٰ علیہ السلام، ایہہ سارے ابراہیم دے پتر نیں۔ چپ، چپ، چپ۔ اوہ حجاج کہن لگا، گل تے صحیح اے۔ اوہنے کہیا، پھس گیا ایں۔ توں آہنا ایں اولاد چلدی اے پتر توں، توں آہنا ایں اولاد چلدی اے پتر توں۔ ذرا عیسیٰ دے ابے دا ناں دسیں۔ ہائے، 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 واہ، واہ۔ ہائے، ہائے۔ واہ، واہ۔ ایہناں وچ عیسیٰ وی اے۔ اوئے، اوہ کیویں ابراہیم دا پتر ہو گیا؟ واہ، واہ۔ حجاج کہن لگا، ماں مریم دی وجہ توں۔ اوہنے کہیا، کھچ دی کھچ آ۔ اوہ 500 سال بعد جم کے وی مریم دا پتر ابراہیم دا پتر بن جائے، فاطمہ دا بیٹا محمد دا کیوں نہیں ہو سکدا؟ واہ واہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، سلامت رہو۔ کوئی لطف آ رہیا کہ نہیں؟ بور ہو رہے ہو؟ پریشان ہو رہے ہو؟ آہا۔ اک واری درود پڑھ، نبی ذات، اک گل سناواں تے اجازت لے کے جائیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچی درود پڑھو سارے۔ کجھ پڑھن لگا میں۔ ماشاءاللہ۔ اللہ کرے تیری سمجھ آ جائے۔ حسین دے بارے چ۔ ماشاءاللہ۔ آہا۔ اک واری کہیں سبحان اللہ۔ سبحان اللہ۔ قبلہ کہہ گئے نیں کہ علی بسم اللہ دی بے دا نقطہ اے۔ جیو۔ میرا خیال اے تہانوں سمجھ نہیں سی آئی۔ بسم اللہ دی بے دا نقطہ اے۔ اک لفظ میں وی بولاں۔ جیو۔ جیہڑے 28 حرف نیں، جیہدے توں نقطہ لاہ دے، میں پڑھنا اے کی اے۔ خے اتوں نقطہ لاہ دے، ہے بن جاندی اے۔ ذال توں نقطہ لاہ دے، دال بن جاندا اے۔ نون چوں نقطہ کڈھ دے، فیر وی نون اے۔ ہائے ہائے۔ شین توں نقطے لاہ دے، سین اے۔ زوئے توں نقطہ لاہ دے، توئے اے۔ توں میرا ابا لگا، میں بے تھلیوں نقطہ لاہنا، توں پڑھ کے دس کی اے۔ ایہہ بے آ، ایہہ تے آ، ایہہ سے آ؟ واہ واہ، واہ واہ، سلامت رہو، ماشاءاللہ۔ اوہ نقطہ دسدا اے۔ ہائے ہائے۔ کہ بے آ۔ بے آ، واہ واہ۔ اور اوہ وی بسم اللہ دی بے دی۔ ہائے ہائے۔ مولوی، اونج علی نوں من نہ من، جدوں قرآن کھول کے پڑھے گا، اودوں نقطے توں شروع کرے گا۔ ہائے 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 ہائے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اک واری بول سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ نہیں، نہیں، مزہ نہیں آیا، بول سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ہر مہینے دی آخری گل، اجازت۔ 3 تاریخ تے 13 تاریخ نحس ہوندی اے۔ پریشان ہو گئے۔ واہ، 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 واہ۔ ایہہ جیہڑا ہوندا اے نا مہینہ اسلامی، ہر اسلامی مہینے دی 3 تاریخ تے 13 تاریخ کوئی جنتری لے لو، نحس ہوئے گی۔ نحس، سوائے 3 شعبان دے تے 13 رجب دے۔ ہاں، واہ، واہ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ او جیہڑے سمجھ گیا، میرے بابا جی۔ ماشاءاللہ۔ اوئے ہر مہینے دی 3، جملہ سن کے، ماشاءاللہ۔ ہر مہینے دی 3 تے 13 نحس، سوائے 3 شعبان دے تے 13 رجب دے۔ 3 شعبان نوں آیا حسین، 13 رجب نوں آیا علی۔ اوئے ایہہ جتھے آ جان، نحوستاں بسترے بنھ کے ٹر جاندیاں نیں۔ اوئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ قلندروں کے لیے نور عین بنتا ہے، اہل دل کے لیے دل کا چین بنتا ہے۔ ارے زمیں کے ذروں سے لے کر عرش بریں تک تمام حسن سمیٹو تو پھر حسین بنتا ہے۔ نعرۂ حیدری۔ ماشاءاللہ۔ ایہہ جملہ لگا بولن۔ جے اوہدی داد دیویں، ایتھوں 10 چک کے انعام مینوں دیندی، اوہی بڑے نیں۔ سن، جدوں بچہ جمدا، میں علم پڑھن والا بندہ اوئے، چار چیزاں ابے کولوں لیندا اے۔ کنیاں؟ چار۔ بھیجا، اعصاب، ہڈیاں، رگاں۔ چار۔ چار بےبے کولوں لیندا اے۔ وال، کھل، خون تے گوشت۔ اٹھ۔ پنج حواس خمسہ، ویکھنا، سننا، چکھنا، چھوہنا، پھڑنا۔ 8 5 13۔ 13۔ ونفخت فیہ من روحی۔ اک روح اللہ دیندا اے، 14۔ جملہ توں پی گیا تے مینوں دکھ ہوئے گا۔ او جنا چر 14 اکٹھے نہ ہون، بندہ بندے دا پتر نہیں بندا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ واہ، سلامت رہو قبلہ۔ کیا بات ہے، بندہ بندے دا پتر نہیں بندا۔ کیا بات ہے، واہ واہ واہ۔ کجھ پڑھنا چاہنا میں تے باہر دیاں ملکاں جا کے دھوڑ پڑھ دتی، توں تے میرے اپنے ملک دا اے۔ واہ واہ۔ ہاں ہاں، سن غور دے نال جیہڑی چیز میں لگا پڑھن۔ 3 شعبان، مینوں بھل جانی جیہڑا میں تینوں گل کہی سی، حسین نے نیزے پر قرآن کیوں پڑھا؟ واہ واہ، سلامت رہے قبلہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ علی نے ساری زندگی وچ اک واری لعاب رسول چکھیا اور اوہ وی کعبے دے بوہے تے۔ بس۔ میں کوئی عربی نہیں بولی جیہڑی تینوں سمجھ نہ آوے۔ علی نے ساری زندگی چ تیرے نبی دا لعاب دہن اک واری چوسیا، اوہ وی کعبے دے بوہے تے جدوں گٹی دتی اے تے وقت پایا سی، جو دل کردا اے پچھو۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ جتھوں دل کردا اے پچھو۔ سلامت رہو۔ فقرہ لگا میں بولن تے توں مینوں معلوم ہوندا انج کر کے بیٹھا ایں۔ ابے نے ساری زندگی چ اک واری چوسیا تے کہندا، سلونی، جتھوں دل کردا اے پچھو۔ حسین نے تے 2 سال چنگھیا اے۔ واہ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن بول۔ ماشاءاللہ۔ ہن بول اوئے۔ ماشاءاللہ۔ ہن بول۔ واہ، واہ۔ اسے حسین کہتے ہیں۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یمن دا رہن والا اک سوداگر، آخری گل تے میں کہیا، ایہہ ہر سال 3 شعبان نوں حسین دا جشن مناندا اے۔ نہ، ایہہ کم نہ کر، مینوں دیکھ، میں جو پڑھ رہیا، تین نشانے تے پڑھن دا عادی ہاں میں۔ ماشاءاللہ۔ نہ، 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 نہ۔ سلامت رہو۔ 3 شعبان نوں حسین دا جشن سالگرہ تے 13 رجب نوں علی دا۔ چن چڑھ گیا شعبان دا۔ واہ۔ تے ایہدا بوجھا خالی اے۔ گھر آ کے بیوی کول رو پیا، کہن لگا، پرسوں مرشد دے بچڑے دی سالگرہ اے۔ ایدوں آسان میں کی پڑھاں اوئے؟ ایدوں آسان کیویں پڑھاں؟ اصل رولا مولوی تینوں نیڑے لگن نہیں دتا۔ خواجہ غلام فرید نوں جاننا ایں؟ واہ واہ۔ کدی ناں سنیا جے؟ واہ واہ، سلامت رہو۔ بوچ، وسدے ہاسے، وسدے ناسے۔ تیڈی جھوک دے جھوک، تیڈی جھوک دے آسے پاسے۔ خواجہ صاحب دا اک مرید ہووے، سارا سال پیسے کما کے اک لنگی چا خریدے تے ایویں جا کے نا مٹھن کوٹ کے، مرشد ایہہ گھن آیا، غریب ہاں، قبول چا کرو۔ اوہنے لیا کے رکھ لینی۔ اک سال غربت اینی آئی کہ لنگی دے پیسے، بولو تے سہی، لنگی دے پیسے کول کوئی نہیں۔ سوچدا اوتھے گیا تے مرشد کہنا لنگی تے ذلیل ہوواں گا، چل اس سال چھٹی کر۔ گیا ہی نہیں۔ اگلے سال ڈبل محنت کیتی تے دو لنگیاں، دو لاچے، بھئی ایہہ پچھلے سال دا، ایہہ اس سال دا۔ واہ۔ گیا، سلام۔ اوئے آ گئے؟ جی مرشد، پچھلے سال سائیں رہ گیا ہوں، غربت نہیں آون دتا، ڈو گھن آیا، ایہہ اس سال دی گھنو، ایہہ پچھلے سال دی۔ فرمایا رکھ، بہہ ونج۔ اک مرید نوں کہیا، اراں اوئے، ماچس گھن آ۔ اوہ لے کہندا، ایکوں بھا چا لا۔ ہائے، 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 ہائے۔ میں نہیں پتا اے ستی کون۔ واہ، واہ۔ او ایکوں بھا چا لا۔ بھا چا لا۔ اوہ ہن غریب کمبی جاندا، اوہنے بھا لائی تے دوویں لنگیاں جل گئیاں۔ کھلو کے کہندا، مرشد، ایہہ کوئی لنگیاں چ عیب سی یا میرے چ کوئی قصور اے؟ میں گھن آیا، اتنی محنت کیتی اے تے لنگیاں تساں بھا لا کے ساڑ چھوڑیاں نیں۔ انج ویکھ کہندے نیں، او پاگلا، او چول دے پترا، ایکوں بھا لا اوئے، جیہڑا یار کوں یار توں جدا کرے۔ واہ واہ، واہ واہ، سلامت رہو۔ کیا بات ہے قبلہ، ماشاءاللہ۔ بولیا نہیں توں۔ جیہڑا یار توں یار او وی کوئی مولوی اے جیہڑا حسین توں دور کرے۔ ہائے، ہائے، ہائے۔ جیو۔ چن چڑھ گیا، پیسہ کول کوئی نہیں۔ ریڈی بھائی، گئے۔ گھر آیا، بیوی نوں کہن لگا، پرسوں سالگرہ اے مرشد حسین دی۔ اوہنے کہیا، میرے کول وی کوئی نہیں۔ ہن دوویں میاں بیوی بیٹھ کے روندے بیٹھے نیں۔ 9 سال دا پتر اے، باہروں آیا، کہندا، جی ہن تے میں ٹھیک چھڈ کے گیا ہاں، لڑ پئے ہو؟ اوہنے کہیا، بچڑا نہیں، آکھے، پریشان کیوں ہو؟ اوہنے کہیا، پتر، پرسوں ساڈے مرشد دے پتر دی سالگرہ ہے۔ پتہ نہیں توں کی سننا ہے۔ پرسوں سالگرہ ہے، اینڈ we are pocket لیس، ساڈے جیب وچ پیسہ کوئی نہیں تے پریشان ہاں۔ اوہ پچھدا، تہاڈے مرشد دا ناں کی؟ کہندے نیں، حسین۔ کے ناں؟ حسین۔ مرشد دا ناں حسین اے۔ اوہ 9 سال دا کاکا کہندا، بابا، پیار میرے نال ڈھیر ای یا حسین نال؟ اوہ آہندا، چبلا، تیرے ورگے کروڑاں اوہدی جتی توں قربان کرن۔ کہن لگا، اماں کھل، ابا ہس، سم پوو۔ اوہنے کہیا، چبلا، اسی پریشان ہاں، پرسوں سالگرہ تے پیسہ کول کوئی نہیں۔ کہن لگا، ابا پریشان نہ ہو۔ ویہنا ہن داد کی دیندے نیں۔ بیٹا، ایہہ کی داد دیندے نیں فقرے دی۔ کہن لگا، ابا خوش ہو، آرام نال بہہ جا۔ او سویرے میری انگل پکڑ لے، غلاماں والے بازار وچ لے جا، مینوں حسین دے ناں تے ویچ دے تے منا جشن۔ ہائے، ہائے، ہائے۔ سلامت رہو قبلہ، ماشاءاللہ۔ ہائے، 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 ہائے۔ جی اوئے۔ مینوں لے جا غلاماں والے بازار وچ۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے۔ تے حسین دے ناں تے ویچ دے۔ او چس لا، جیہدا اکو ہی پتر ہوئے۔ ایہہ اگوں بول کے کہندا، بھج تے نہیں آویں گا؟ اوہنے کہیا، وکاں حسین دے ناں تے۔ ہائے، ہائے، واہ واہ۔ فیر نساں۔ صبح سجھ ابھریا، اپنے باپ دے نال ٹر پیا، آ گئی منڈی۔ توں چس پیا لیندا، ذرا سوچ، ایتھے رگ بھردا ہے جدوں پتر وکے۔ ایہہ اعلان پیا کردا ہے، من یشتری غلاما حسینا جمیلا لطیفا۔ ہے کوئی جیہڑا سوہنا غلام خریدے؟ واہ واہ، واہ واہ۔ سارا دن ہوکا دیندا رہیا، کہیں خریدیا نہیں۔ شام نوں کہندا، بچڑا، او پتر، او بدنصیب بچڑا، تینوں تے کہیں خریدیا نہیں۔ کہندا، نو ٹینشن، نو رولا، علی مولا۔ علی مولا، علی مولا۔ اجے بابا کل دا ڈیم پیا ہے، پرسوں دا پیا ہے۔ واہ واہ۔ چل گھر چلیے، کل فیر آواں گے۔ ایہہ نکلے نیں دوویں باپ بیٹا، ٹرے آؤندے نیں موجھے ہوئے۔ اگوں اک گھوڑے دا سوار اے، موڈھے تے تلوار اے، سر تے دستار اے، انج معلوم ہوندا اے جیویں کوئی سردار اے۔ جیو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہنے آ کے گھوڑا روکیا، کیوں اداس جا رہے ہو، کون ہو؟ اوہنے کہا، بھائیا، ایہہ میرا غلام اے، ایہنوں ویچن گیا ہوں، میرے مرشد دی سالگرہ ہے، تے کہیں خریدیا نہیں، تے ہن موجھیا ہویا گھر چلیا۔ اوہ آہندا، کی ناں ہے تیرے مرشد دا؟ کہندا، حسین بادشاہ۔ کہندا، میں خریدنا۔ اوہنے جیب وچوں اک گتھلی کڈھی، کہندا، سونے دیاں اشرفیاں دی بھری ہے، ایہہ لے جل جا، جا کے توں کر جشن تے ایہہ غلام مینوں دے۔ ہائے ہائے۔ اپنے بچڑے دا متھا چمیا، لے او یار حوالے رب دے۔ ایہہ بہہ گیا مگر جاں 10 قدم گھوڑے والا چلیا، بچے نوں اماں یاد آئی، رو پیا۔ تقریر مک گئی، بچہ رو پیا۔ اوہ گھوڑا سوار پچھدا، ما یبکیک یا بنی، رویا کیوں ہے؟ کہندا، اماں یاد۔ کہندا، اتر جا، بھج جا۔ اوہنے کہیا، نہ، وکیا حسین دے ناں تے ہاں۔ واہ، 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 واہ۔ چس آ رہی کہ بور ہو رہے ہو؟ اوہنے کہیا، وکیا حسین دے ناں تے ہاں، میں جانا نہیں۔ جانا، بول، جانا، جانا نہیں۔ جے میں گیا، میرا ابا مار چھڑیسی، مار مار کے مینوں کھلے میری پسلی تروڑ دے گا۔ اوہ سوار آہندا، کن اراں کر، کن اراں کر۔ جدوں کن کیتا نا، کہندا جدوں ابا مارن لگے نا، ایہہ گل کرے۔ اوہ منڈا سیٹسفائی ہو گیا، ماری چھال تے دوڑ پیا گھر۔ ہن جیہدا پتر وک جائے، اوہ ماں سوندی ہے؟ ادھی رات the time ہے، ایہنے دروازہ وجایا۔ اندروں ماں پچھدی ہے، کیہڑا ہے؟ ایہنے نال کہندی ہے، چبلا نس آیا، پیو مار چھڑیسی آ۔ اجے تے دن ہی نہیں چڑھیا، پرسوں سا۔ اوہنے کہیا، ماں نو ٹینشن، توں دروازہ کھول۔ چس ساری تقریر دی اس فقرے چ۔ دروازہ کھولیا، اجے ماں نوں جپھی نہیں پائی تے ابا اٹھ بیٹھا۔ ابے نے سوٹی پکڑی، جدوں لگا نا مارن، کہندا، ابا ہتھ اوتھے رکھ تے کن اراں کر۔ ہائے، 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 واہ، واہ۔ ایہناں نے کی قیمت دینی فقرے دی۔ ابا، ہتھ اوتھے رکھ، کن اراں کر۔ جدوں کن ارے کیتا، اوہنے کہیا، جنہوں ویچ کے آیا سیں؟ اوہنے کہیا، جدوں ابا مارن لگے، اوہنے کہیا، نہ مار، مینوں تیرے مرشد حسین چھوڑ دتا اے۔ ہائے، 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 ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سلامت رہیں، ماشاءاللہ۔ اک واری بول سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ فیر بول۔ سبحان اللہ۔ انڈیا وچ اک شہر اے، چونکہ عرس اے، اک گل عرس دی کر لاں جاندا جاندا۔ موڈ ہے تہاڈا؟ جی، یہ کون سا؟ جی، اک گل۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ دربار عالیہ کی گدی۔ بسم اللہ جی، بسم اللہ جناب۔ انہاں نوں تے پہلے آؤنا چاہیدا سی جی۔ بسم اللہ جناب، زہے نصیب تہاڈا ہونا جناب، خوش نصیب۔ ایتھے اک ہور کرسی وی، بسم اللہ مرشد، بیٹھو جناب۔ خطاب تے میں کر بیٹھا 1.5 گھنٹہ، لیکن اک گل، کیونکہ اچھا جی، سن لیا تے بڑی گل ہے جی، اک عرس دی گل کر لواں۔ انڈیا چ اک ضلع ہے جی فتح پور سیکری۔ فتح پور۔ میں اوہ خوش نصیب ہاں جنہیں اجمیر پڑھیا جا کے۔ آہا، واہ واہ۔ خواجہ دے دربار تے۔ کیہڑی کیہڑی جگہ تے؟ میرا پہلا خطاب نظام الدین اولیاء سی دلی۔ سن ذرا، فتح پور سیکری ایڈا وڈا شہر ہے جنا فیصل آباد ہے۔ بس صرف 2-3 منٹ۔ ماشاءاللہ۔ ایہہ فتح پور سیکری شہر ہے، اوتھے دا اک بندہ رہن والا، تے اوہ اپنے پیر کول، مرشد گیا، کہندا، مرشد، مرشد، دنیا جا رہی ہے، اجمیر والے دا عرس ہے، اجازت ہے، میں ہی چلا جاواں؟ واہ واہ۔ میرا تے خیال ہے، نہیں، توں لفٹ نہیں کرائی گل۔ ماشاءاللہ۔ مرشد، عرس شروع ہو گیا رجب وچ، معین الدین اجمیری خواجہ غریب نواز دا، چلا جاواں؟ جیو، سلامت۔ پیر کہن لگا، بچڑا، اس سال رہن دے، اگلے سال چلا جا۔ اگلے سال چلا۔ ہن مرید مانی سی، گھر آ گیا، سال گزر گیا، وت گیا۔ مرشد، پچھلے سال نہ منگیا تے اجازت دے، عرس تے چلا جاں۔ فرمایا، بچڑا، اس سال رہن دے، اگلے سال چلا جا۔ واہ واہ۔ مانی مرید سی، فیر گھر چلا گیا۔ تیسرے سال سوچن لگا، پیر نے ایس سال وی ایہی کہنا ہے، پیر رہن دے۔ ایہنے ٹکٹ لے لئی، بس چ بہہ گیا۔ بس نوں کہندا، میرے مرشد دے گیٹ تے کھڑی کر، میں اجازت لے کے آیا۔ واہ واہ، واہ واہ واہ۔ اندر آیا، مرشد ٹکٹ گھن آیا تے بس باہر کھڑی ہے۔ اجازت ہے؟ مرشد آہندا، میں فجر دی جماعت لگا کران، میرے مگر نماز پڑھ تے وت اجازت لے کے چلا جائیں۔ واہ واہ واہ۔ اوہنے کہیا، آ کے ڈرائیور نوں کہندا، 2 منٹ رک جا یار، دو تے رکعتاں ہن تے میں پیر مگر پڑھ کے ہنے آیا۔ آیا، مگر نماز نہیں ٹلی۔ مرشد ہن نماز پڑھ کے نا تے جڑ گیا تسبیح نوں۔ ایہہ ہن کھلوتا ویہندا پئی مرشد تسبیح چھڈے۔ تینوں ہن اجے وی سمجھ نہ آوے تے کی کراں؟ واہ، واہ، واہ۔ اودھروں ڈرائیور کہندا، پاں، پاں، اوہنوں تے 1 منٹ کھلو جا، تسبیح تھوڑی جہی مک گئی، مری پیر فیر جڑ گیا۔ اینی دیر نوں اوہ پاں پاں کر کے بس والا ٹر گیا۔ چلا گیا۔ جدوں بس ٹر گئی نا، پیر نے تسبیح پائی جیب وچ تے اک کاغذ چٹا کڈھ کے انگلی نال انج لکھ کے نا کچھ انگلی نال، تے اوہنوں کہندا، پتر، جدوں اجمیر جاویں نا، درخت دے تلے اک بابا بیٹھا ہوئے گا، اوہنوں ایہہ رقعہ دے کے جواب لے۔ اوہنے کہیا، کیہڑا رقعہ تے کیہڑا جواب؟ ہائے، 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 ہائے۔ میرا خیال ہے تینوں سمجھ نہیں آئی۔ او بچڑا، ایہہ رقعہ لے جا، گھن ونج۔ جس لے جاسیں، اوتھے اک درخت تھلے، ککر تھلے اک بابا بیٹھا ہوسی۔ ایہہ رقعہ دیویں، جواب۔ اوہنے کہیا، کیہڑا رقعہ؟ بس تے ٹر گئی۔ ہائے، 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 ہائے۔ نہیں، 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 توں بولیا نہیں یار۔ بس ٹر گئی۔ ٹر گئی۔ رقعہ کاہدا؟ غصے نال کہن لگا، مرشد، ٹکٹ ضائع گئی، بس ٹر گئی۔ پیر کہندا، جانا ای؟ نہیں، نہیں، نہیں۔ مرشد، تیرے علاقے دے بندے مینوں پسند نہیں آئے، بولے نہیں۔ جانا ای؟ ایہہ کہندا، کاہدے تے؟ اوہ بس اکو سی، چلی گئی۔ فرمان لگے، رقعہ پا جیب وچ، اکھاں کر بند، اک قدم چک اجمیر ول، اکھ بند، دوجا قدم چک تے اکھ بند۔ واہ۔ تریجا چکیں تے اکھ کھولیں۔ واہ واہ۔ میں فتح پور سیکری ویکھ کے آیا۔ ماشاءاللہ۔ ایہنے جیب وی پایا رقعہ پئی پیر مذاق پیا کردا تے پریڈ کرا رہیا۔ ایہنے قدم چایا، اکھ بند۔ وت بیا چایا تے اکھ بند اے۔ تریجا چا کے اکھ کھولی، فتح پور سیکری نہیں، اجمیر چ کھڑا، سامنے ککر تھلے بابا بیٹھا۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بابا ویکھ کے کہندا، رکا لیں؟ ایتھے تے رکا لیں؟ کہندا، ایہو گھر۔ او بابے نے کہیا، جدوں واپس جاویں نا، جواب لے کے جائیں۔ واہ۔ اے ہن نکلیا باہر تے اگے ڈرائیور میں، اوئے توں کیویں آیا؟ اوہنے کہیا، توں بس تے آیا ایں، اسی مرشد دی گڈی تے آئے آں۔ واہ۔ توں بس تے آیا ایں، اسی مرشد دی چھوڑ آیا نا، میں مرشد دی گڈی تے آیا۔ اے چار پنج دن میلے چ پھردا رہیا، عرس ختم ہو گیا نا، تے بس والا سواریاں لے کے ٹر گیا۔ سوچدا، او چول دے پترا، آؤن لگیاں تے پیر پہنچایا۔ ہائے، ہائے، ہائے۔ تے ہن جاونا اے، ہن کیویں کراں گے اوئے؟ بس تے ٹر گئی۔ پھر سوچدا، چل او ککر والے بابے کول تے چلیے۔ بابے کول آ، بابا آہندا، بچڑا، اے ایویں لیکاں مار کہندا اے، اے تے لے جا۔ اوہنے کہیا، کیہدے کول تے جاواں کیویں؟ واہ، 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 واہ۔ اوہنے کہیا، آیا کیویں آویں؟ اوہنے کہیا، میرے پیر پہنچایا تن قدماں تے۔ فرمایا، ہن جائیں گا دو قدماں تے۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ پیر پہنچایا تن قدماں تے۔ فرمایا، ہن پہلے قدم تے اکھ بند، دوجے قدم تے اکھ کھولی۔ پہلے تے اکھ بند، دوجے تے کھولی، فتح پور سیکری اے پیر اگے، لیا رکا؟ کہندا، رکا فیر دیاں گا۔ اے دس، او بابا کون سی؟ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ اے دس، او بابا کون سی؟ تے آ توں وی انج لکیراں ماریاں نیں انگلی نال تے لکھیا کجھ نہیں او۔ لکھیا اوہنے ای کجھ نہیں۔ پہلے دس، توں کی لکھیا سی مرشد؟ تے اوہنے کہیا، میں لکھیا سی، کیا کور گھتی کھلوتا ایں۔ اتنے بندے آرام چھڈ کے بھجدے آؤندے نیں تیرے میلے تے، انہاں روکدا نہیں؟ تے اوہنے اگوں لکھیا، تیرے کولوں تیرا اک نہیں ڈکیا گیا۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ اک نہیں ڈکیا گیا۔ او توں اک نہیں ڈک سکیا، میں ایہنے کیویں ڈکاں؟ اوہنے پچھیا، مرشد کون اے؟ فرمایا، خواجہ غریب نواز آپ سی۔ واہ، واہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرے دوست، اے مرشداں دے تہاڈے آستانے آباد نیں۔ آئے نہیں اپنے تابش صاحب؟ آ گئے نیں؟ ماشاءاللہ، بلاؤ جناب۔ اے تے بڑی خوش نصیبی میری، آ گئے نیں۔ تے میرے بچیو، اک گل یاد رکھو، اک میں نصیحت عموماً کردا ہونا، تے تسی وی سن لو، تہاڈے او کم آئے گی، یاد رکھیں گا۔ اے سارے کن کھول کے سنیا جے۔ اج کل پھل کیہڑا اے؟ امب۔ امب ای نیں نا۔ 5 سال دا کاکا نال لے کے منڈی چلا جا، اوہدی سن پہلے، اوہدی سن لے، سن لئی آ۔ منڈی چلا جا امب لین لئی، دو گلے ہوئے امب منڈی دے گیٹ تے پئے ہون، 5 سال دا بچہ امب چکے گا؟ نہیں۔ بولو۔ اگے جا کے اوہنوں کہہ، بھائی آ اک پیٹی تے امباں دی دے۔ او دے دے، اتوں کھول، اتلی تہہ بالکل ٹھیک، تھلے دی بالکل ٹھیک، تھلے دو گلے نیں۔ او ایہہ کی اے؟ او کہے گا، میں نہیں لائے، پچھوں لگ کے آئے۔ ہاں، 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 واہ، واہ۔ میں نہیں لائے، پچھوں لگ کے آئے۔ لے جانے نیں تے ایویں ای لے کے جا، نہیں تے نہیں، نہیں تے نہیں، لے جانے نیں تے لے کے جا۔ قیامت نوں اللہ کہے گا، عبداللہ شاہ دے دے قادر بخش والا۔ اللہ کہے گا، خواجہ اجمیری دے دے، داتا ہجویری دے دے، بابا فرید دے دے، مٹھن کوٹ والا دے دے، بری امام دے دے۔ توجہ، میرا نبی کہے گا، لے لے، پر انہاں دا کی کراں جیہڑے پچھوں نال لگ کے آئے نیں؟ سلامت رہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کسے پیٹی چ لگ جائے نا۔ واہ، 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 واہ۔ او کسے پیٹی، ٹھہر۔ واہ۔ عصر دی نماز دا وقت اے، پانی نیڑے کوئی نہیں، میرا وضو ہے تے پیشاب بہت آیا۔ تے میں دو رکعتاں پڑھنیاں نیں دوگانے دیاں، میں دو رکعت پڑھ لواں، میری نماز ہو گئی اے۔ تے جے اک قطرہ پیشاب دا باہر نکل آوے ہن؟ نہیں، جنا چر وچ پا کے آہا۔ وچ رہیں اوئے، باہر نکلیں گا تے پلیت ایں۔ واہ، واہ، واہ۔ کسے پیٹی دے وچ رہو، اے قادریاں دی ہووے، چشتیاں دی ہووے، نقشبندیاں دی ہووے، وچ ہوویں گا تے پاک ایں۔ نسبت لا انہاں نال۔ خدا دی قسم، کربلا اچ صرف چار روضے نہیں۔ او چار گنبد نہیں کربلا اچ، مینوں تے 7 سال ہو گئے تقریر کردیاں اوتھے۔ واہ۔ چار، مولا حسین دا اک، واہ۔ غازی عباس دا دو۔ پچھلے سال میری تقریر سی، افتخار رضوی دی نقابت سی تے شہباز قمر فریدی دی نعت سی۔ ہن سوچ، ادھر غازی عباس، ادھر حسین تے وچ خطاب سی نجم شاہ دا۔ واہ، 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 واہ۔ بول سبحان اللہ۔ اس خاندان نال بنا کے رکھ، انہاں نال بنائی آ۔ خدا، اک منٹ، بہت تھک گیا میں۔ اک آیت لگا پڑھن، تینوں میں پریشان کر کے جانا اے تے توں سوچدا رہیں، مولویاں کول پچھدا رہیں۔ قرآن کہندا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ ھو الغفور الرحیم۔ رب آہندا، سوہنا، اپنی امت نوں دس، اگر رج رج کے گناہ کیتے جے نا، کوئی گل نہیں، میں سارے ہی معاف کر دیاں گا۔ جد سارے معاف کر دینے نیں، وت دوزخ کیوں بنایا سو؟ تینوں میں سوال پچھیا، توں چپ کر گیا۔ واہ، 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 واہ۔ اللہ آہندا، ان اللہ یغفر الذنوب جمیعا، میں سارے گناہ معاف کر دیاں گا۔ گناہ تے ہو گیا معاف، وت دوزخ کیوں بنایا؟ جیو۔ کاش توں ایہہ گلاں وی سنن دے قابل ہوویں اوئے۔ دوزخ گناہگاراں لئی نہیں، ایہہ تے یار دی انگلی نال چھٹ جانے نیں۔ دوزخ مجرماں لئی اے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ اوئے گناہگار بنیں، مجرم نہ بنیں۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ گناہگار بنیں، مجرم نہ بنیں۔ مجرم نہ بنیں۔ پچھ نجم شاہ، مجرم کون اے؟ واہ۔ گناہگار بن، مجرم نہ بنیں۔ نبی نے کہیا 1000 سال عمر ہووے، صفا مروہ وچ 1000 سال جماعت نال نماز پڑھے۔ جیو، جیو۔ اوئے ہوئے، 1000 سال دے روزے رکھے، واہ، واہ۔ 1000 سال دے حج کرے، فیر احد پہاڑ جنا سونا رب دے راہ چ خرچ کرے، ایڈا نیک، تے فیر شہید ہو جائے تے قبر بن جائے صفا مروہ دے درمیان، اینا نیک ہووے، اینا نیک۔ ہائے، 1000 سال دی نماز، 1000 سال دے روزے، 1000 سال دا حج، صفا مروہ دے درمیان شہادت دی موت، احد پہاڑ دا سونا، قبر اوتھے، اینا نیک۔ نبی نے کہیا، اگر میرے حسین دا پیار نہیں، ہو ول مجرم اے، مجرم ای۔ واہ، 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 سلامت رہو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نبی دی آل دا پیار نہ چھڈیں، پیار چھڈ دتا فیر توں گناہگار نہیں، مجرم۔ واہ، واہ، واہ۔ وآخر دعوانا ان الحمد۔